ایہہ مطلب ایہہ کے حساب تے آندیاں گیاں؟ اوس اسیں ایتھے گکھڑ منڈی تے۔ گکھڑ منڈی تے؟ جا۔ اچھا۔ 450۔ 450 مرغی آندی اے۔ 450، مطلب چوچے مرغیاں سارے بعد وچ لیاندے۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم اور شکر دے نال اج دی ویڈیو کرنے شروع۔ مینوں پوری امید اے تساں ٹھیک ہو، اللہ تہانوں خوش رکھے، دکھ درد تکلیفاں دور رکھے۔ تے ساڈی دعا اے کہ ساڈے ویکھن والے جتھے وی رہن، خوش رہن۔ تے اج اسیں پہنچے آں اک پولٹری فارم، مطلب پنڈ وچ پولٹری فارم بنے آ تے مرغیاں رکھیاں نیں، دیسی مرغیاں نا۔ تے ایہہ بزرگ نیں جنہاں نے رکھیاں نیں۔ ایہناں ول اسیں تقریباً 4-5 مہینے ہو گئے نیں، پہلاں وی آئے سردیاں چ۔ تے ایہہ ساڈے مطلب جیہڑے دادے نیں، پڑدادے نیں، اوہناں نوں جاندے نیں۔ تے ایہناں نے اپنا سارا کجھ دسیا سانوں۔ ایہہ ساڈے جیہڑے آنڈے ہوندے نیں سردیاں وچ، اوہ وی دین آؤندے ایہہ۔ تے اسیں ایہہ ایہناں دی ویڈیو آؤنی چاہیدی اک ہور۔ پہلاں ایہناں دے بارے اک ویڈیو میں بنائی اے۔ تے ہن ایہناں کول پچھنے آں ایہدا مطلب کے فائدہ اے، ایہدی کے مطلب فیڈ شیڈ ہوندی جیہڑی، ایہدا سارا کجھ پچھنے آں۔ اسیں کنک فیڈ نہیں پاندے۔ اچھا۔ فیڈ والا سارے بندے ایڈا استعمال نہیں کردے۔ گرمی چ انڈے وکدے رہن نا۔ اچھا۔ تے فیڈ انڈا بندے سردیاں وچ وی رہے نیں، مطلب میرے کول نوناں میں گیا تہاڈی دکان دے نال، اوتھے نا بندے اک دکان تے رکھے آ، 15 روپے انڈا دیندا۔ اچھا۔ اوہ وی دیسی ہا۔ دیسی، اچھا۔ اور اوہ باہر وڈیاں فارماں the feed دیندے، اوہ نہیں اوہناں لئے تے میرے کول دیسی انڈے لئے نیں۔ اچھا۔ باجی ککڑ وی آئے نیں تے خوراک وی دیسی اے۔ خوراک وی دیسی اے تے ککڑ وی آئے نیں نا۔ اوہناں میرے کول 20 دا لیا، 15 نال چھڈ تا، 15 نہیں لیا تے 20 میرے کول لیا۔ اچھا۔ اس واسطے خوراک وی دیسی پانے تے ککڑ وی آئے نیں۔ اچھا، دیسی جیہڑی خوراک اے اوہدے وچ کے کے اے؟ کنک۔ کنک۔ کنک کو باجرا تھوڑا بڑا ہو گیا، مطلب فیڈ نہیں، فیڈ بالکل استعمال ہے نہیں، مطلب جیہڑی خوراک اے نا، اوہ دیسی اے۔ اچھا۔ کنک ہو گئی، مطلب باجرا ہو گیا، مکئی، ایہو جہی چیزاں جیہڑی نا، اوہ ہی بس کرنے آں، ہور کوئی نہیں۔ اچھا۔ جا، فیڈ استعمال ہی نہیں کردے۔ ہن تہاڈے کول جیہڑی مرغی اے، ایہہ کنی کوئی تقریباً ہن؟ ایہہ تقریباً 150 دے قریب اے۔ 150 دے؟ ہاں۔ اچھا، ایہہ ہن انڈے پورے نہیں ہوندے، انڈے ہن تھوڑے، انڈے 50-60 ہوندے نیں، 40، 50-60 تھوڑے ہوندے نیں۔ مرغیاں دے نیں، اس مطلب پتہ نہیں کی گل اے کہ تھوڑیاں نا ہن گھٹ گئے نیں انڈے۔ اچھا۔ تے ایہہ مطلب روز دے انڈے کنے ہو جاندے نیں؟ روز دے انڈے 45، 50، 45، 50 اتنے ہو جاندے نیں۔ کوئی نگاہ کردیاں نیں، کوئی نہیں دیندیاں، دینے شروع کر دیندیاں۔ اگلے میں ذبح کیتے تے انڈے بنے تیار ہوئے اے۔ اچھا، اچھا۔ اوہنے دینے ہی اے۔ دینے آ۔ کوئی اس طرح دیاں کوئی دین والیاں نیں، کوئی دیندی نہیں، کوئی نگاہ کردیاں نیں۔ مطلب روزانہ دے 45 کوئی ہو جاندے نیں؟ 45، 50 انڈے ہو جاندے نیں۔ اصل اس گل فیڈ پاوے تے سارے ہوندے نیں انڈے، فیر ساریاں دیندیاں نیں۔ ساریاں دیندیاں نیں۔ فیڈ نہ ہووے تے دیسی خوراک ہووے تے انڈے گھٹ، انڈا گھٹ ہوندا اے۔ اچھا، اچھا۔ جی۔ مطلب جے فیڈ ہووے تے فیر ساریاں دیندیاں۔ چلو مطلب فیر انڈا وی زیادہ ہو جاندا، فیر 60%، 70، 80%۔ ہن 40، 35، 40% دیندیاں نیں۔ اوسے 60، 70۔ اوہ ہے اوریجنل نا۔ ہاں، مطلب ایہہ اے دیسی خوراک پیور اے، کوئی۔ ٹھیک ہو گیا۔ اچھا، ایہہ جدوں تسیں آندیاں آ، ایہہ مطلب ایہہ کے حساب تے آندیاں آ؟ اوس اسیں ایتھے گکھڑ منڈی تے۔ گکھڑ منڈی تے؟ جا۔ اچھا۔ 450۔ 450 مرغی آندی اے۔ 450، مطلب چوچے مرغیاں سارے بعد وچ لیاندے تے اپنے 400 مرغی چ 50 چوچیاں دے، فیر اوہ زیادہ وچوں ہور چوچے نکل آئے۔ اچھا، اچھا۔ اوہ اوس گرمی شرمی ایہہ پتہ اتنا کوئی نہیں ہتھ وچ نصیب۔ 400 تقریباً تسیں کنے دا آندا؟ تقریباً اوس ویلے لکھ دے قریب، مطلب سارا کوئی کم تے ہو گیا۔ اچھا، اچھا، لکھ دا آندا تسیں۔ ٹھیک۔ تے اگوں فیر خوراک شراک پاندے آ، 2-3 مہینے اوہ کیتی، 1.5، 1.75 لکھ تے اپڑ گیا اے جدوں تیار ہوندے تے۔ تے ہن جیہڑی تسیں خوراک پاندے دیسی، جی۔ ایہہ مہینے دا تہاڈا خوراک دا کنا خرچہ ہو جاندا اے؟ خوراک دا خرچہ مہینے دا ہو جاندا اے تقریباً 36، 40، 35، 36 ہزار۔ ایہہ 150 مرغی تے۔ مطلب مرغی دا حساب ہوندا نا۔ اچھا۔ مرغیاں دا حساب 150 مرغی تے 35، 36 ہزار۔ تے بچت ہن جیہڑی نے ایہہ اتنی نہیں اے، بچت ہن اتنی اے، 250، 300 روپیہ بچدا اے۔ چلو اگوں فیر جیہڑے ٹائم ٹوا جاندا نا، انڈا وی سستا تھوڑا، 220 روپے درجن اے، 200 دیندے رہن، 220 اے۔ اچھا۔ تے سال وچ 250 تے مطلب اے 260 دا درجن ہو جاندا اے۔ اچھا۔ اوس انڈے وی کوئی مرغیاں نے زیادہ ہی نے، ہور لیواں تے ہور فائدہ ہووے۔ ہن اتنا فائدہ نہیں اے۔ ہن چلو رکھیاں نے بندے نے گاہک نے پکے۔ اچھا۔ تے اوہ میں کوئی دینا تے اوہناں دین نہیں دتا، اوہناں آکھیا ساڈے کول پیسے پورے کر لے تے انڈے سانوں دیا کر۔ بالکل دیا کر، جی، پکے ہو گئے نیں۔ پکے ہو گئے نیں گاہک۔ اچھا۔ ہن اتھے انڈے پورے نہیں ہوندے۔ مطلب اگر بندیاں نوں کوئی فائدہ، ایہدے چ فائدہ نہیں، ٹھیک اے، دیکھو جی، فائدہ تے نفع سبحان اللہ کولے اے۔ اللہ کولے، بالکل۔ مطلب نقصان کوئی نہیں، فائدہ ہی۔ ہن تک میں وڈیرا بندہ، میرے کول کوئی کم نہیں ہوندا۔ جی۔ تے جو 250-300 روپے تے بچدے ہی نہ دینے چاہیے۔ بالکل۔ ہیں؟ بالکل انج۔ جیہڑا نقصان ہوتا، کول میریاں 70 اوس وجہ تے مر گئیاں۔ اچھا، اچھا۔ ایہہ تے نقصان جیہڑا کسے چیز وی ہو سکدا اے۔ جیہڑا نقصان اللہ تعالیٰ، مطلب اے، کوئی تم ڈنگر لیندے ہو، کوئی مال چوکھا لیندے ہو، جیہڑا نقصان اے، اوہنوں تسیں بچا نہیں ہو سکدے، بھاویں کجھ وی کرو، کسے نہ کسے ہو سکدا اے۔ ایہہ نہیں کہ مرغیاں لیاں تے ایہناں وچ ہی ہویا اے، بکریاں تے ایہناں وچ ہی ہویا اے۔ نقصان اے جیہڑا اللہ دے مقدراں چ لکھیا، بھاویں کوئی وی نہ کاروبار کر تاں وی ہو جاندا۔ بالکل انج گل۔ ایہہ تے نفع نقصان اللہ تعالیٰ، فیر نقصان اللہ تعالیٰ فائدہ وی دیندا اے۔ ایہہ وسیلہ ہوندا اک بندے دا۔ وسیلہ ہوندا اے، کوشش ہوندی اے تے اللہ تعالیٰ روزی مطلب ودھاندا اے۔ جیہڑے روزی اے خدا کری، نہیں کری، بندے مینوں کہندے گرمی چ مطلب انڈے تے مٹی نہیں ایہناں نوں پان ہوندی۔ اچھا۔ حاجی بشارت آلے کہندے نیں کہ مٹی وی سکھنی نہیں پان ہوندی انڈے۔ میں کیوں؟ کہ اوہنے آکھیا انڈا ہی نہیں گرمی چ وکدا۔ تے میرے انڈے گرمی چ نہیں پورے ہوئے۔ بندے فلم، ایتھے دھنی دے بندے آئے نیں، کھانے دے بندے فلم بنا کے کھڑے نیں تے کٹاندے۔ تہاڈا مطلب ہن جیہڑا ہن گرمی جا رہی اے، ایہہ گرمی چ تہاڈا انڈا کتھے کتھے وک رہیا اے؟ نوناں والی۔ دھنی کھاریاں صدر وچ۔ کھاریاں صدر وچ؟ ہاں۔ اچھا۔ صدر وچ اک بریگیڈیئر اکرم ہے، اوہ ہور بندے واہوا اس طرح دے جیہڑے اوتھے بندے، مطلب بندے دیسی جیہڑے نیں نا، اوہ کہندے نیں سانوں کھاریاں شہر وچ وی ہن، اوتھے وی ہن۔ اچھا۔ جی۔ ماشاءاللہ۔ ٹھیک۔ تے اللہ مہربانی کرے تے جیہڑا نفع نقصان کوشش کریے تے اللہ تعالیٰ روزی دیندا ہی ہے پیا، دیندا ہے۔ بالکل ایہہ گل ہے۔ جی ہاں۔ جی۔ کم چلاندا ہی ہے تے ماڑا کم نہیں ہے، چنگا کم ہے، الحمدللہ۔ اچھا۔ جی۔ مطلب اگوں فائدہ جیہڑا نا تکو نا کئی مطلب ایسے ایسے تکے نیں کہ ابوظہبی کمپنی چ گئے، انجینئر جیہڑے نیں اوہ کامیاب نہیں ہوئے، سائنس بنایا تے کام نہیں، تے نرے ان پڑھ بندے مطلب کامیاب بالکل کوئی نہیں۔ ایہہ تے فیر اللہ کول ہے، ایہہ کوئی نہیں کہ فلانے ایہہ کم کیتا تے اوہ ناکام ہویا بندہ چ کرما یا، ایہہ اللہ تعالیٰ دے ہتھ وچ۔ اللہ تعالیٰ دے کم نیں، جی ہاں۔ اوہ جو کردا بہتر۔ جو کدے کسے نصیب مطلب کھلے کر چھڈے تے پٹھا وی سدھا پیا ہوندا ہے۔ سدھا پیا، بالکل۔ سدھا تے جے نصیب ساتھ نہ دین تے سدھا وی پٹھا ہو جاندا۔ بالکل۔ اوہدی حکمت ہے اوہدی۔ اصل اوہدے حکمت، ہر کم وچ حکمت ہوندی، ساڈے کول صبر تے حوصلہ نہیں۔ بالکل، ایہہ گل بالکل صحیح گل ہے۔ ساڈی نہ اتنی جرأت ہے، نہ ساڈا حوصلہ ہے، نہ تاں ساڈا تقویٰ ہے۔ جی ہاں، بالکل صحیح۔ تقویٰ ہووے تے سانوں نقصان کوئی نہیں، فائدہ ہی فائدہ ہے۔ فائدہ ہی فائدہ۔ اتھے نہیں تے اگے فائدہ زیادہ ہووے۔ اگے زیادہ ہے، جی ہاں، بالکل، ظاہر ہے گل۔ ساڈے کول اللہ تعالیٰ اوہ توفیق دے نا جیہدے چ سانوں اگے فائدہ ہے۔ تے ساڈی اتنی جرأت نہیں ہے، اللہ دے بندے جیہڑے ہوندے نا، انہاں نوں جرأت ہوندی ہے۔ جی ہاں۔ ہر کم چ اللہ دی حکمت ہوندی ہے، اللہ تعالیٰ ظلم نہیں کردا کسے نال۔ نہیں کردا، بالکل نہیں کردا۔ اگر نقصان ہوندا تے چوکھے تے بچاندا، تھوڑا دیندا ہے۔ تھوڑا دیندا ہے، جی ہاں۔ ہن میری گل ہے، تیرے 5-6 کلے باجرا وڈھا ہا۔ اچھا۔ تے میں تاں کہندے پنج چھ مرغیاں اوتھے مطلب ساہ پیتے آ، پتہ نہیں نیول آیا، کوئی مطلب گرگو آئی ہے، کوئی کیہڑی شے ساہ پیتے آ۔ تے اللہ دی ہر کم چ حکمت ہوندی ہے۔ بندے کول ساڈا اتنا جرأت نہیں، ساڈا اتنا تقویٰ نہیں، ساڈا صبر نہیں، کسے صبر نہیں ہے۔ استقامت کریے۔ اصل مسئلہ سانوں نقصان ایہہ ہے، ہونا وی اوہی ہے جو ہونا ہے۔ صرف اسی صبر نہیں تے کہنے کہ شکوے کرنے آں بندے تے رب تے۔ جی اللہ تعالیٰ اچھی دی توفیق دے۔ آمین۔ تے اللہ برکت۔ آمین۔ جی تسی ویکھیا کہ ہن تہانوں مرغیاں وی دکھانے آں تے 150 مرغی انہاں کول۔ ایہہ مطلب کہندے نیں جیہڑا نفع نقصان ہے اوہ تے رب کول ہے، باقی حیلہ جیہڑا ہوندا ہے نا اوہ بندے دا ہوندا ہے، وسیلہ اللہ بناندا ہے۔ جی ہاں۔ تے اوہ اللہ دی مطلب جیہڑا اک ماں ویکھو تسی اپنے پتر نال کنا پیار کردی ہے، تے اوہ 70 ماواں توں زیادہ پیار کردا ہے۔ تے اوہ اپنے بندے نوں بے وس نہیں نا چھڈدا۔ تے ہن تہانوں مرغیاں وکھانے آں۔ ایہہ خوراک دیسی۔ ایہہ مل چوں لے کے آندے نیں سپیشل جیہڑیاں نا اوریجنل پیور۔ دیکھیا جی، پیور خوراک ہے، دانہ۔ جی، جی۔ فیڈ تے ایسی چیز ہے، خالی جے میں اک وار پہلاں آندی ہے نا۔ اچھا۔ ایہہ تے جتھے کھان والی خوراک دھری ہووے نا، اوتھے اوہ بندے نہیں سون ہوندا۔ اچھا، اتنی گندی ہوندی ہے۔ گندی ہوندی، بالکل۔ تے ساڈے مشک آندی اندر؟ بالکل، کوئی شے نہیں۔ پتہ مطلب اتھے مرغی ہوندی نا، برانڈے چ آندے، کوئی پتہ لگدا پیا مرغی اتھے۔ بالکل، انج گل ہے۔ ایہہ ویکھیا جے، انہاں نے وچ مرغ رکھے نیں، مطلب پیور جیہڑا دیسی انڈا ہوندا اوہ ہوندا۔ جی ہاں، بالکل۔ میرے کول اتھے بندہ کھڑدا رہیا جنڈ شریف دا، جنڈ شریف تے بندہ آندا رہیا۔ ہن تہانوں لے کے چلنے آں اندر۔ خوراک دے برتن پئے نیں، انڈے پئے نیں اندر۔ اوہ کٹھے کرنے نیں انڈے۔ اچھا، اچھا۔ ہاں، ایہہ تے انڈے دینے۔ ایہہ ویکھیا جے، انڈے پئے نیں۔ ایہہ دیکھیا جی دیسی انڈے۔ برتن پئے خوراک والے۔ ایہہ خوراک والے برتن نیں۔ ہن بزرگاں کول اجازت لینے آں تے انہاں the number وغیرہ میں سکرین تے لا چھڈاں گا تے تسی اگر تہانوں دیسی انڈے چاہیدے نیں نا تے انہاں نال رابطہ کر سکدے ہو۔ ایہہ انہاں دا ناں ہے برکت علی۔ تے نمبر ایہناں دا میں مینشن کر رہیا سکرین اتے، تے اوہ وی تسی لے سکدے او۔ تے ایہناں نال رابطہ کر کے نا پیور دیسی انڈا نا جیہڑا اوہ تسی لے سکدے او۔ تے ایہہ وانی پنڈ دے رہن والے نیں۔ تے بالکل جیہڑا روڈ دے نا تار توں اڈے توں گزرو تے اگے وانی پنڈ بالکل سائیڈ تھوڑا جیہا، تے اوتھے دے رہن والے نیں۔ تے بالکل تہانوں پیور انڈا لبھے دا، تے تہانوں نمبر سکرین تے مینشن ہو جان دے۔ ایہناں کول اجازت لینے آں تے فیر ملاں گے اک نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اپنے میزبان عثمان کو اجازت دیجیے۔ اللہ حافظ۔